ہاں جی، السلام علیکم۔ کیا حال چال ہے بھراواں دا؟ ٹھیک ہو؟ طبیعتاں کیسن؟ امید کریساں کہ ٹھیک ہوسو سارے اور اپنے اپنے کماں وچ مصروف ہوسو۔ تے ہور سناؤ؟ میں آکھیا بڑے دیہاڑے ہو گئے، بھراواں نال کوئی نہیں، گل گپ ہی کوئی نہیں ہوئی، ملاقات ہی کوئی نہیں ہوئی۔ تے اصل توں نا تھوڑے جیہے اسی ادھے باہر نکلے رہے ہاں، تے اتھوں آئے ہاں نا، تے طبیعتاں بڑیاں خراب ہوئیاں۔ او میرا یار نہیں ملک، کوئی کوئی نہیں ملیا، بڑے دن ہو گئے۔ تے آ تھوڑے جیہے میرا اجے گلا خراب ہے، لیکن میں آکھیا بھراواں نال نا تھوڑی جیہی شیئر کریے بھئی، کئی آکھسن بھئی پتہ نہیں کدے گئے۔ او جی، سنگراج صاحب۔ آ گیا ملک صاحب، ہن تہاڈی گل ہی ہوندی پئی ہے جناب، بھائی جان۔ خیر ہے؟ کدوں آئے، لڑے کے آئے ہو؟ ایتھے مونجی نوں پانی لائی ودا ہوں۔ اچھا۔ پانی تے بلکہ کوئی نہیں جے، پھیرا ماریا، جیہڑا نقصان ہویا بس او تاں اللہ تعالیٰ کیتا ہے۔ او تاں مڑ انجے گل ہے، سانوں جٹاں نوں نا بھائی جان۔ جی ہاں، انجے گل ہے۔ یا اے حکومتاں پہلے تاں سانوں لے ویندیاں۔ جی ہاں۔ تے اللہ نے کوئی او ساہ کول پورا کرنا ہوندا۔ ملک صاحب جدوں کہ نرانوں آئے، سانوں نظر ہی نہیں آئے۔ بس مڑے کم گھر والے بڑے کاوڑے شاوڑے ہوئے ہن۔ اچھا۔ او کم شم کرائے نا بعد۔ تاں کوئی ٹھڈے شڈے ہوئے نا۔ طبیعتاں ہو گئیاں؟ ہاں، ہن بس۔ طبیعت تاں میری بڑی خراب رہی ہے، میں ادوں آیا نا۔ بس میرے ہی ہوش شوش میرے خراب ہو گیا نا۔ اچھا۔ ہاں، چلو ہن دوبارہ آ گئے ہاں۔ ہاں۔ تے باقی اللہ خیر کرے۔ یار، میں توں آ تے توں پہلے گل انہاں نال چھیڑی ہے۔ ہاں۔ بھئی او ملک ہی کوئی نہیں ملیا تے میں آکھیا نا کلے اج چلو انہاں نال گل گپ ٹور لئی۔ بڑے دن ہو گئے، لیکن او توں ربی آ گیا، بڑی لمبی زندگی تیری۔ تینوں ویکھیا نا منجی تے، پتہ نہیں اج، میں آکھیا پتہ نہیں اج دیا وا چٹا سوٹ لائی پیا ہے۔ ہاں۔ او یار، او آ اک امان نہیں اپنا منیر۔ ہاں۔ اونوں دا عقیقہ تے ادوں مڑ دعوت آ تے میں آکھیا چلو اج مڑ۔ اونج سیزن لگدا پیا، میں کہیا آخری ویری چلو، ہیں۔ چلو۔ ہاں، تے کوئی نہیں، تساں نظر ہی کوئی نہیں آندے، کوئی عید دا چن بنے ہوئے ہو۔ رات دے او بس پٹھے شٹھے مصروف۔ تہاڈے فین بڑے میں ادھر کمنٹ کریندے نے بھئی، او ملک کو رکھی دین۔ چلو، فین دے آ گئے ہیں دوبارہ انشاءاللہ۔ ہن ریگولر آسو؟ انشاءاللہ۔ ہاں، تے ہن کوئی تساں ٹائم شام دتا ہے؟ آ ہوندی ہے گل۔ یاد کیتا یار نوں تے آیا ویکھ، ہیں۔ تے بڑی لمی تیری زندگی ہے وانا۔ کوئی گپ سنا لا بھئی، او میں سنیا توں اودے گیا ہویا، میلہ ہی کوئی لگا ہویا نور پور والا۔ بس او کال خرم کیتا ہی رانے۔ اچھا۔ کال بھئی میلہ شیلہ اے تے آ جا۔ ہاں۔ میں آکھیا چلو آ جانے آں، خرچہ پانی مڑ بس کدوں لگدے آں دے چھوڑیا ہی۔ اللہ۔ اک پھیری تاں۔ نہیں، اے تاں ملک تیرے لگدے نہیں، تیرے کول اپنا بڑا مال ہے۔ شو نہ کریندا، تیرے کول مال ہووے نا تے توں پروں پروں لگنا ہے، مینوں پتہ ہے۔ نہیں، نہیں، مال کوئی نہ آئی۔ ہور؟ بس انجے مڑے خرچہ ایڈا کوئی نہ ہویا، میلہ شیلہ بس بارش آ گئی ہے میلے چ۔ اچھا۔ توں میں توں بغیر گیا، تیرا پہلے علاج کریساں نا اج راتی، امید ہے۔ چلو۔ جگر تائیں ہور نہیں تاں سکیاں نہ ایڈے پار کرنی۔ تے بھراواں نوں دس بھئی اسی آ گئے ہاں ریگولر، ٹینشن نہ لو۔ جی ہاں بھائی جان، السلام علیکم۔ ہائے۔ او جی خیر ہے، ٹھیک ہو؟ تے بھائی جان اسی انشاءاللہ ریگولر ولاگ شروع کر رہے ہاں۔ تے تہاڈے تعاون دی ضرورت ہے۔ تے باقی ہسدے رہو تے وسدے رہو۔ گلاں وڈیاں دیاں نکیاں نوں دسدے رہو۔ دسدے رہو۔ تے ملک تے میں جٹ باہنے آں، گپ لانے آں، بڑے دن بعد آئے آں، چلو پہلے بیٹھے آں۔ آ نکا نہیں چھوہر، ہن لایا ہویا کم آپے کریسی۔ ہور توں سنا مو۔ بس ٹھیک۔ ایہہ کہ کالا مال ہوئے بندے، ایہہ کی؟ رنگ خداؤں کالا ہے اگے۔ ہے نا؟ چلو کوئی نہیں، بس کرو۔ کر۔